مولا حسین سرکار رضی اللہ تعالیٰ عنہ صبح تو لے کے پیشی تک ہر شہید دی لاش جا کے خیمے دے اندر آنا والا حسین آج کوئی ایجا بندہ بھی کوئی نہیں جڑا گھوڑے دی لگام پکڑے تے میرا حسین سوار کوئی ایجا بندہ نہیں رہ گیا سارے شہید ہو گئے آج حسین اکیلا جس ویلے جناب من اٹھائے کوئی ایجا بندہ بھی کوئی نہیں جڑا گھوڑے دی لگام پکڑے میرا حسین سوار ہوئے آپ کی ہمشیرہ پاک جنہیں ہر مصیبت مشکل وقت دے اندر اس بہن نے اپنے بھرا دا ساتھ لیتا ہے جس ویلے دکھائے میرا بھی بڑا مایوس ہو گیا ہے کون چڑھاوے اج گھوڑے دے اتے چادر تدہیر دی پاکے ویر دے خیمے دے اندر آ گئی آج کی دی یا حسین تساں گھوڑے تے سوار ہو میں تو نہیں بھین جو اجے زندہ میں تو نہیں بھین جو زندہ میرے ویرہ تساں جناب ایمان گھوڑے تے سوار ہو جدوں میرا جنبینو ہویا جبریل براق تھمایا جدوں علی والخیبر چلیا نبی پاک نے آن چڑھایا آج کوئی نہیں رہ گیا واگا پکڑن والا جدوں وار حسین دا آیا خیمے بچوں بی بی زینب نکلی انہیں برکا موتے پایا پکڑ رکاب گھوڑے دیا کھیل دے چڑھ امڑی دیا جایا میری امام علی مقام مولا حسین سرکار رضی اللہ تعالیٰ آپ گھوڑے دے سوار ہوئے گھوڑے نے ٹورن دا ارادہ فرمایا لیکن اج گھوڑا نہیں ٹر رہا گھوڑا بھی رک گیا ہے ذرا توجہ فرماؤ گھوڑا جس ویلے رکھا ہے میرے امام علی مقام دیکھ رہے ہیں کہ اے گھوڑے کیا تھک گیا ہیں کیوں نہیں چل رہا آپ گھوڑے نو ٹور رہنے لیکن گھوڑا آج نہیں چل رہا کیا معاملہ ہے گھوڑا کیوں نہیں چل رہا آپ جلال دے اندر آئے اچانک نٹھائے پیران دے اندر 7 سال دیو بیٹی گھوڑے دے پیران تکڑ کے بیٹھی گھوڑے نو ہمت نہیں اتے باپ سوار ہے تلی ننی شہزادی آج گھوڑے نو چلنا نہیں دیندی بیٹی صابر باپ دی صابر بیٹی صبر کرنا آج کی دی اتوا جان کہندے حوالے کر کے سانو جا رہے ہو سارے تے ٹور گئے تساں جا رہے ہو سانو مدینے کون لے کے ابا جان تساں ہن جا رہے ہو واپس تساں بھی کو نہیں آمنا لیکن سانو کہندے حوالے کر کے جا رہے ہو فرمایا بیٹی تو میں اللہ دے حوالے کر کے جا رہے ہوں بیٹی صبر کرنا ان اللہ مع الصابرین اللہ رب العالمین صبر کرنے والا دے نال ہے بیٹی صبر کرنا تو دوستان گرامی قدر کمال حوصلے دے نال میرے امام علی مقام میدان دے اندر رونق افروز ہوئے نے آ کے خطبہ پیش فرمائے قربان جائیے خطبہ پیش فرمائے یزیدی لانتی بول پہ حسین خطبہ دا ٹائم ختم ہو گیا اکبر دی جان دیتی ہے اصغر دی جان دیتی ہے آنو محمد دی جان دیتی ہیں اجے بھی ٹائم ہے وقت یزید دی بیعت کرے تو جان بچ سک دیا میرے امام علی مقام نے فرمایا یزیدیو لانتیو تو سب جان دیو حسین دا حق او حق ہے جس نو امہ زہرا بو سے دے جس نو نانا محمد بو سے دے مولا علی بو سے دے جی میرا بابا علی بو سے دے یہ پلید حد دے اندر نہیں آ سکتا میں تے اپنے رب دے نال وعدے کی نکلوتا اپنے رب دے نال سودے کی نکلوتا ان اللہ اشترا من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ آپ نے انہیں خطبہ بھی فرمایا ہے انہیں تیر بھی آیا ہے نال پیغام بھی آیا ہے حسین خطبیاں دا ٹائم ختم ہو گیا ہے حسین خطبیاں دا ٹائم ختم ہو گیا ہے یزید دی بیعت کر یا ساڑھے نال جنگ کر میرے مولا حسین سرکار رضی اللہ تعالیٰ نے فرمایا ظالمو تساں جان دے ہو حسین جنگ واسطے کوئی نہ آیا
حسین جنگ واسطے کوئی نہیں آیا جڑے جنگ واسطے آندے بڑے بڑے بہادر لے کے آندے جڑے جنگ واسطے آندے بڑے بڑے شجاعت مند لے کے آندے اگر حسین جنگ واسطے آویا بیمار سجاد نو لے کے نہ آویا اگر حسین جنگ واسطے آویا معصوم اصغر نو لے کے نہ آویا لیکن آؤ شیر خدا دے رفتے جگر دے سامنے کہ اصغر دی جان دیتی ہے اکبر دی جان دیتی ہے اور محمد دی جان دیتی ہے حسین نو اپنی جان دی کوئی پرواہ نہیں آپ نے کربلا دی سرزمین تے گھوڑا دوڑایا ہے قرآن جس نو 4 دہاڑاں دی 7 8 9 تے 10 4 دہاڑاں دی پیاس بھی ہوئے بھوک بھی ہوئے زبان بھی خشک ہے جی جسم دے اندر بھی جناب من پیاس دے آثار لیکن دوستانے گرامی قدر اج اس ویلے ایک کربلا دا شاہ سوار کربلا دی سرزمین تے گھوڑا دوڑایا ہے فوجاں دے اندر بھگ دوڑ مچ گئی ہے اس ویلے آکھو نا مولا علی دے بیٹے نے جمع مردی بھی کھائی اس پاسو جناب من عمر ابن سعد آکھن لگا میری فوج تھک گئی ہے مکے ظالمو حسین کلا ہے کیوں ڈر گئے کربلا دا شاہ سوار اس ویلے میدان دے اندر آیا کوئی سامنے نہیں آ رہا آکھن لگا ظالمہ دورو کھڑا ہو کے تانے دے رہا ہے تینوں تے حسین نظر آندا سانو حسین دی جان ہے جو علی پیا نظر دا ہے اج لگدا ہی میں جی میں فاتح خیبر پیا لڑدا ہے آکھن لگا بس اس طرح کرو کہ علی دے لال دے نال تساں اس طرح مقابلہ نہیں کر سکتے تساں رل کے حملہ کرو اکنا یک بار کی دنال حملہ ہویا 300 تیر نے یک بار کی دنال حملہ کیتا کوئی تیر اس پسوں آ رہا ہے کوئی اس پسوں آ رہا ہے کوئی گھوڑے دے پپا تنوں کوئی سر تو سے گزر رہا ہے میرے مولا حسین ویکھ رہے ہیں مولا کوئی تے ہوسی جڑا حسین نو بھی آ کے لگسی کوئی تے ہوسی جڑا حسین نو بھی آ کے لگسی ایک ظالم نے تیر مارا ہے تیر سیدھا امام علی مقام مولا حسین سرکار دی پیشانی جا کے لگائے وہ پیشانی جس نو اما زہرا بو سے دے ہا بابا علی بو سے دے ہا نانا محمد بو سے دے ہا بس خون دا فوارہ جاری ہویا ہے اور اتنا بڑا تیر اس ویلے آگے پیشانی دے اندر لگائے تے پیشانی زخمی ہوئی ہے خون دا فوارے جاری ہونے میرے امام علی مقام نے اپنے نانے دے نال گل کی تھی مدینہ دی طرف منہ کیتا ہے تے اپنے نانے دے نال گل کی ہے کہ اس تیر دے لگن کنو نانا یاد آئی وہ لڑائی زمین مبین تو ہادیو نانا دیر سمی دے آئی تینوں زہرا پٹیاں بدیاں موجود حشیر الہی آج پٹیاں حسین ان کون بدھے میرا ٹر گیا عباس بھائی نانے محمد موڑیاں دے سواری کرن والا آج کربلا دی سرزمین تے لڑا ہویا ہے وہ ننی بیٹی جڑی جناب من گھوڑے نو نہیں ٹرن دی جس ویلے امام علی مقام زین تو فرش زمین تے تشریف لے کے آئے نے باقی شہداء شہید ہوندے ہیں تو اس ویلے امام علی مقام دوڑ کے شہید نو جناب من اٹھا کے اپنے سینے دے نال لیندے ہیں گود دے اندر پیندے ہیں آج جناب من جس ویلے سارے شہید ہوئے نے جناب من امام علی مقام جس ویلے زین تو فرش زمین تے تشریف لے کے آئے نے ننی شہزادی دوڑ کے اپنے ابا جان دے گھر دے نال آ کے لپٹ گئی آ کے گھر دے نال لپٹ گئی ہے کس ویلے داڑھی نو چمدی پئی ہے کس ویلے جناب من متھے نو چمدی پئی ہے کس ویلے جناب من منہ چمدی پئی ہے دوستانے گرامی قدرت کیا ہویا ہے شمر نے بھی آکھائی کہ میں اس ویلے بڑا ترس آیا اس ویلے امام علی مقام نے اپنی بیٹی نو الوداع کیتا ہے بیٹی نے دوہائی بازوان دے نال اپنے ابا جان دے چہرے اپنے گلے نو پکڑا ہویا ہے اور امام علی مقام فرما رہے ہیں بیٹی اللہ دی مرضی ہن آزاں دے دور ختم ہو گئے بیٹی جناب من امام علی مقام ایک ہاتھ چھوڑیں دوسرے ہاتھ دے نال بیٹی پکڑ گندی ہے دوسرا بازو چھوڑیں سجے ہاتھ دے نال بیٹی پکڑ گندی ہے وہ کیسا منظر ہو سی کہ جس لئے بیٹی تے باپ دی محبت دے خون دے نال لت پت بیٹی نے اپنے باپ نو ڈٹھا ہو سی بیٹیاں تا اپنے ماں باپ دے پیران دے اندر گھٹا بھی برداشت نہیں کر سکتیاں لیکن وہ میں آتا انہوں نے صبران و سلام ہوئے کہ جنہوں دے ساریاں اتنے شہداں نو ڈٹھا ہے خون دے نال
لت پت شہید ہو گئے اکھاں دے سامنے دے اج باپ تے بیٹی جس ویلے آپس دے اندر پیار کر رہے سن اس باپ تے صبر نبی سلام تے اس ننی جی شہزادی دے صبر نبی سلام جس ویلے جناب بیٹی نو الوداع کیتا ہے شمر لائن چڑھ گیا آتے سینہ بے کینہ دیتے اور بڑی بے دردی دے نال خنجر چلا رہا ہے خنجر نہیں چل رہا میرے امام علی مقام حالانکہ بیٹی نو روانہ کر چکے ہیں بدری مسکرا رہے ہیں شمر نو دیکھ کے مسکرا رہے ہیں آکھن لگا کہ اے حسین کیوں ہنس کیوں رہے ہیں مسکرا کیوں رہے ہیں آپ نے فرمایا مسکرا رہے ہیں جو جان ہک کے انعام رب تعالیٰ نے دو بنا چھوڑے نے ہیں جی تیں یزید کو رکھینا ہے تیں سر کٹ کے گرنا ہے حسین کٹا کے گرنا ہے تیں یزید کو رکھینا ہے حسین رب قدیر کو رکھینا ہے دو انعام بنا چھوڑے نے بڑی بے دردی دے نال خنجر چلا رہا ہے خنجر نہیں چل رہا میرے امام علی مقام مسکرا کے فرمایا ظالمہ یہ او گلا ہے جتھے اما زہرا دے بوسے ہون لگدے ہن جتھے بابا علی دے ہون لگدے ہن نانا محمد دے ہون لگدے ہن اس گلے تے خنجر اس طرح نہیں چل سکدا مینوں کانڈ دے منڈے سجدے دے سر رکھن دے میرے مصطفی کریم دے دیوانے مستانے پروانے نماز جمعہ ادا کر رہے حسین میرا سر سجدے دے اندر ہوے تاں تو میرے تے خنجر چلا سکتا ہے میرے آقا علیہ السلام نے اپنا سر اقدس آپ نے سجدے اندر رکھا ظالم نے بڑی بے دردی دے نال خنجر چلایا خنجر چلا رہا ہے میرے امام علی مقام دی زبان دے وچ قرآن دی تلاوت جاری ہو گئی اس پاسے خنجر چل رہا ہے اس پاسے جاری ہے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اقنا قرآن دے قاری دی جنابان تلاوت جاری ہو گئی ہے سر منو کے سنان دے اتے چڑھا چڑھائے ڈھلیا اتبار بھی چلے آؤ سر حسین دا سانگ تے چڑھے آؤ لکھا حافظ تھی گردان گئے جنہ کاری قرآن ان پڑھے آؤ الحمد کلو والناس تائی نئی زیر زبر تے اڑے آؤ ایمیں پڑھدا قرآن نکاری شاہ بچ جنت دے بڑے آؤ کیوں نہ کہا کہ مصطفیٰ دے لاڈلے شبیر دا مصطفیٰ دے لاڈلے شبیر دا سانی کوئی نہیں جگت میرے پیر دا مصطفیٰ دے لاڈلے شبیر دا اس لئے حضرت سیدہ زینب سلام اللہ علیہ یہ گھر بھی کر چونا کیونکہ ٹائم بھی بالکل کافی ہو چکا ہے بس میں 11 بجے انشاءاللہ ختم کر دے سب ٹائم نزدیک ہو گیا حضرت زینب سلام اللہ علیہ میرے امام علی مقام مولا حسین سرکار رضی اللہ تعالیٰ عنہ پیاری ہمشیرہ جڑے ہر مصیبت اندر ہر امتحان دے اندر جس بہن نے اپنے بھائی دا ساتھ دیتا ہے جس نے آنو محمد نو اپنے بیٹا نو جناب من صدقے دے طور تے پیش کیتا ہے اپنے ویر نو اے میرے مولا حسین میرے ویرہ اے میرے ویرہ آج تیرے اتے جناب مشکل ٹائم ہے مشکل ٹائم دے اندر صدقہ قبول ہوتا ہے صدقہ دینا پڑتا ہے میرے ادنا من کو بیٹے صدقے کے طور پہ میں قربان کرنا چاہ دیا آج وہ بہن قیدی بن گئی ہے اس بہن نو قیدی بنا چھوڑا ہے اٹھا دیا مہارا دے اندر داخل کیتا ہے
تے جناب من سیدہ سکینہ سلام اللہ علیہ جس ویلے سارے شہید ٹر گئے نے سارے شہید ٹر گئے نے حضرت سیدہ سکینہ سلام اللہ علیہ اپنی پھپھی جان دے گلے دے نال لپٹ گئی جیڑی سیدہ سکینہ اپنے ابا جان دے گلے دے نال لپٹ کے پیار کر دیا جس ویلے ابا جان نظر نہیں آئے آج پھپھی جان دے گلے دے نال لگیاں ہویاں نے عرض کر دیاں نے پھپھی جان سانو مدینے کون لے کے ویسی سارے سے ٹر گئے سانو مدینے کون لے کے ویسی سیدہ صبر دا پیغام دے رہی ہیں اے علی دی بیٹی ہے جڑیاں اپنے بھانجاں دے اپنے بھتیجا دے اپنے بیٹا دیاں لاشاں دے کھڑیاں ہو کے بت بھی صبر دا پیغام دے رہی ہیں بیٹی صبر کرو بیٹی صبر کرو اللہ رب العالمین دی مدد ساڈے نال ہے اللہ رب العالمین دا سہارا ہے سانو مدینے منجن تو کوئی نہیں روک سکتا میں تو مدینے لے کے ویسا سیدہ صبر دا پیغام دے رہی نے سیدہ نے بال نہیں پٹے سیدہ نے سینے دے ہاتھ نہیں مارے ماتم نے کیتا آج دوستانے گرامی قدر لوگ پوچھتے نے ماتم کتوں نکل آیا ہے سینے دے ہاتھ مارنا کتوں نکل آیا ہے اے جناب من جائز ہے کچھ پوچھتے ناجائز میں آدھا صحابہ کرام تو لے کے جناب من امام علی مقام تو لے کے انہوں نے شہادت تو لے کے امام زین العابدین نے ماتم نے کیتا امام باقر نے ماتم نے کیتا امام علی رضا نے ماتم نے کیتا امام موسیٰ کاظم نے ماتم نے کیتا امام تقی نے ماتم نے کیتا امام نقی نے ماتم نے کیتا امام حسن عسکری نے ماتم نے کیتا ایک 12 امامہ دے اندر بھی ماتم کوئی نہیں آج دوستانے گرامی کری دی حقیقت بھی دسا دے جس وقت اہل بیت کرام دے خاندان آپ جناب من آپ دا کافلہ کوفہ دے اندر گیا ہے کوفے دیاں چھتاں دے چڑھا ہوئیاں عورتاں نے تے بچہ نے جس نے دکھا ہے تے مردہ نے دکھا ہے کہ اساں تے جناب من اتنا بڑا دھوکہ کیتا ہے آپ خط لکھے آپ لیٹر لکھے تے آپ سب بلایا تے اساں کیا کر بیٹھے اس ویلے انہوں نے افسوس کیتا شہید کرن تو بعد کوفے دے لوگوں نے افسوس کیتا اس ویلے پٹنا شروع کیتا سرد اتے مٹی پائی پٹنا شروع کیتا ہائے حسین ہائے حسین ہائے حسین کرنا شروع کیتا اس ویلے سیدہ زینب سلام اللہ علیہ پھرائی ہوئی آواز دے اندر جڑے جملے نکلے فرمایا لانٹیو ہن کیوں روندے ہو کیوں پٹدے ہو اے رومنا تے پٹنا قیامت تک تواڈے واسطے مقدر بن گیا یزیدی بنتے یزیدی بعد روہن کوفہ والے انہاں کوفہ والا نے دھوکے نال بلایا ہے جی دھوکے نال بلایا ہے بعد چھوڑا نے ماتم بھی کیتا بعد جو روئے بھی پٹے بھی حضرت سیدہ زینب سلام اللہ علیہ نے فرمایا یہ رومنا پٹنا تواڈا مقدر بن گیا ہے اس واسطے ایسیاں محافل کے اندر ہرگز نہ گئے کرو کہ جنہاں محافل کے اندر اہل بیت کرام دی توہین ہوئے بے ادبی ہوئے صحابہ کرام دی بے ادبی ہوئے اس واسطے ساڈا تعلق کس نال ہے نبی دی ذات دی وجہ تو ہے نبی دے صحابہ دی وجہ تو ہے نبی دی اہل بیت دی وجہ تو ہے جیڑا انہاں دا نہیں وہ ساڈا نہیں ہے تو میں عرض کر رہا ہوں سیدہ نے بال نہیں پٹے سینے تے ہاتھ نہیں مارے بلکہ اللہ دی بارگاہ دے اندر سجدے کرتی پئی اللہ دی بارگاہ دے اندر سجدے کرتی پئی انہاں لائناں نو بتوی شرم نہ آئی انہاں لائناں نو بتوی حیا نہ آئی انہاں نے بد کیا کیتا خیمے جلاونے شروع کیتے یہ درد والی گلاں آخر دے اندر سن لو خیمے جلاونے شروع کیتے خیمہ جلدا ہے اہل بیت کرام پردہ کر کے دوسرے خیمے دے اندر چلیاں ویندیاں دوسرا خیمہ جلدا ہے اہل بیت کرام چادر تطہیر دی پا کے پردے دی حالت دے اندر تیسرے خیمے دے اندر چلیاں ویندیاں نے یہ نبی دیاں شہزادیاں پردے دی حالت کے اندر خیمے دے اندر جا رہی نے ظالماں نو حیا نہ آئی انہوں نے مال لٹنا شروع کیتا برتن تک لٹے اتنے تک کہ سیدہ سکینہ سلام اللہ علیہ آپ دی کناں دے اندر سونے دیاں والیاں ایک ظالم نے آ کے ہاتھ پایا سیدہ دے کناں دے وچوں خون جاری ہو گیا ہے آپ نے فرمایا نہیں نہ میرے قریب نہ میں سیدہ فاطمہ الزہرا دی پوتری ہاں میرے قریب نہ ہمیں آسمان پھٹ ویسی زمین شک ہو ویسی میرے قریب نہ ہمیں تینو والیاں نال غرض ہے میرے باپ دی آخری نشانی ہے میں آپ تینو دے دیاں سیدہ نے والیاں نکال کے اس کمینے دے سامنے سٹ دیاں خود اندازہ فرماؤ ننے
بچے صبر تے ہمت دے عظیم شاہکار ہن ظالماں نو وت بھی شرم نہ آئی ایک پاسے اس موقع دے جس ویلے انہوں نے تو آقا اساں دی جنگ جیت گیا حسین نے سر کٹا کے بھی زندہ باد ہے وہ سر کٹ کے بھی مردہ باد ہے حسین زندہ باد ہے بولو حسین زندہ باد حسین زندہ باد ہے یزید سر کٹ کے بھی مردہ باد ہے یعنی اس پاسے رقص و سرود دیاں محفلاں ناچ گانے دیاں محفلاں شراب دیاں محفلاں اس پاسے نبی دے گھرانے دے اندر یہ شہزادیاں اللہ دی بارگاہ دے اندر سجدے پیاں کر دیا اور نبی دی جناب من نواسی علی دی پوتری نے نیزہ پکڑا ہویا ہے شہیدہ دیاں لاشاں دے کھڑیاں نے پہرہ دے رہیاں نے جی میں جوان مرد کھڑا ہوتا ہے نا پردہ کر کے تے پہرہ دے رہیاں نے کسے پاسے علی اکبر دی لاش نظر پہ آندی ہے کسے پاسے آنو محمد دیاں لاشاں پہ نظر آندیاں نے کسے پاسے غازی ویر دے کٹے ہوئے بازو کسے پاسے اپنے ویر دا سر نظر آ رہے ہیں جنہیں سارے کچھ دیر پہلے زندہ ہن آج انہوں دیاں لاشاں دے کھڑیاں ہو کے سیدہ صبر دا پیغام بھی دے رہی نے پہرا بھی دے رہی نے اچانک نظر اٹھیے کیا دیکھ دیا نے کہ سیدہ سکینہ سلام اللہ علیہ ایک لاش دے نال لپٹیاں ہوئی نے جدہ سر کوئی نہیں دھڑ ہے لاش دے نال لپٹ کے رو رہی نے اور آکھ رہی نے ابو جی بیٹی انتظار پائی کر دی ابو جی اٹھو سکینہ انتظار پائی کر دی تی میں کھانا تیار ہوئے نا تی بیٹیاں اپنے باپ دا انتظار کر دیا نے کس ویلے میرا باپ ویڑے دے اندر داخل ہو سی میں کھانا پیش کر دے سان جی بیٹیاں اپنے باپ دے نال بڑی محبت کر دیا نے اپنی ماں دے نال بڑی محبت کر دیا نے آج حسین دی شہزادی اس ویلے لاش دے نال لپٹ کے آکریاں نے بیٹی نے ابو جی اٹھو سکینہ انتظار پہ کر دیئے ابو جی شام ہو گئی ہے میں تھوڑے کل پانی نہ مانگتی میں تھوڑے کل روٹی نہ مانگتی ابو جی اٹھو میں نے تھوڑے تو بغیر نیدر نہیں آتی ابو جی سکینہ انتظار پہ کر دی ہے تو دوستانے گرامی قدر وہ کیسا منظر ہوئے گا حضرت ام سلمہ سلام اللہ علیہ فرمان دیا کہ میں نبیوں دے تاجدار کو خواب دے اندر لکھا کہ آپ دے بال مبارک بکھرے ہوئے نے چہرے تے گرد و غبار ہے میں کوئی سفر تو آندھا ہے میں آنکھیں عرض کی تھی نانا جان یہ کیا معاملہ ہے یا رسول اللہ کیا معاملہ ہے میرے آقا علیہ السلام نے فرمایا میں ہونے کربلا تو آ رہے ہیں تے اپنے نواسہ دا خون اکٹھا کرتا ہے خود اندازہ کرو آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں اپنی اولاد دا خون جمع کرتا رہا تے جڑے ظلم و ستم انہوں نے برداشت کیتے تے حضرت سیدہ زینب سلام اللہ علیہ جسے اٹھان دی مہاراں دے اندر داخل کیتا گیا نا تے آپ نو قیدی بنا کے آپ نو فرمایا کہ تو آپ نو آکھا گیا کہ تو اس مقام دے قیدی ہیں اٹھان دی مہاراں دے اندر داخل کیتا گیا سامنے شہیداں دے سر موجود ہیں اور آپ دی نظر اس ویلے اپنے ویر حسین دے سر اقدس تے پئی نا جڑا خون دے نال لت پت ہے خون دے نال لت پت ہے اکھ دے وچوں آنسو جاری ہو گئے تے بس اپنے نانا جان دے نال بن کے گل کیتی ہے مدینہ دی طرف منہ کر کے گل کیتی ہے کیڑی گل کیتی ہے یا محمد صلی اللہ علیہ اے نانا جان دیکھو تے صحیح جیڑا حسین تواڈے سینے تے لیٹدا ہے نانا جان دیکھو تے صحیح اساں تے تواڈے تے بد بھی درود پڑھ رہے ہیں نانا جان دیکھو تے صحیح جیڑا حسین تواڈے سینے تے لیٹدا ہے ہاذا حسین فی الاراہ اج تتی رہ تے ستا ہویا ہے نانا جان دیکھو تو صحیح جیڑا حسین جس نو تسا پکڑ کے چیندے ہائے تسا اپنے نال لے کے ویندے ہائے اج او حسین جیڑا تواڈے سینے تے لیٹدا ہے مزمل بالدماء خون دی چادر پا کے ستا ہویا ہے خون دے نال لت پت ہے اور اس دے اج بازو بھی کٹے ہوئے جس دے بازو جو پکڑ کے چیندے ہائے لیکن اساڈا کچھ راوے نہ راوے اسا تے اپنا نانا جان گھرانہ سارا قربان کر چھوڑا ہے تواڈی شریعت دی خاطر اساں وقت بھی تواڈے تے درود و سلام پڑھ رہے ہاں اساں وقت بھی تواڈی شریعت دے گیت گاندے جا رہے ہاں تے ترجمہ مولانا محمد الیاس قادری نے اس دا کیتا ہے کہ سیدہ نے اس ویلے کیڑے الفاظ نانا دی بارگاہ دے اندر عرض کیتے کہ ایسا مصطفیٰ سے جا کہنا غم کے مارے سلام کہتے ہیں
یاد کرتے ہیں تم کو شام و سحر پہ سہارے سلام کہتے ہیں مقام موصل آیا ہے نبی دا خاندان روانہ کیتا ہے بس آخری گل نبی دے خاندان روانہ کیتا ہے مقام موصل آ گیا ہے ایک پاسے بیبیاں پاکاں قید ہیں دوسرے پاسے پڑاؤ کیتا گیا ہے جھرمٹ دے اندر جناب من عورتاں آئیاں بیبیاں پاکاں نو ملاقات کرن دے واسطے آئیاں نے جس ویلے جناب من عورتاں آئیاں نے ملاقات کرن دے واسطے آخری درد والی گل سن لو جس ویلے بیبیاں پاکاں آئیاں نے ملاقات کرن دے واسطے بیبیاں پاکاں دے نال موصل دیاں عورتاں آئیاں نے ملاقات کرن دے واسطے ایک بڑھڑی عورت جیدی کمر جھکی ہوئی ہے آکے بی بی زینب نو لے کے ایک یادی ہے اے بی بی زینب تو فاطمہ دی کے لگ دی اے بی بی زینب تو فاطمہ دی کے لگ دی تو بی بی زینب سلام اللہ علیہ اکھا برس گئی فرمایا اے اماں جان تینو کیویں معلوم ہے کہ میری شکل بی بی فاطمہ مر گئی ہے اس نے آکھا جی میں کسے دور دے اندر بی بی فاطمہ دے گھر دی نوکری کرتی رہی بی بی فاطمہ دے گھر دی نوکرانی رہی ہاں اماں جان کیڑے دور دی گل کرتی ہیں کہ اس دور دے اندر ہوتی گود دے اندر ایک چھوٹی جی ننھی جی بچی زینب ہوتی ہے جس نے میں اکثر جا کے ویڑے دے اندر میں کھلیتی ہوں اس دور دی میں گل کر رہی ہوں آپ دی اکھاں دے وچوں چھم آنسواں دا سیلاب جاری ہو گیا بی بی زینب دی اکھاں دے وچوں آپ نے فرمایا اے اماں جس نو تو گود دے اندر چاہ کے نا اپنے گود دے اندر پا کے ویڑے دے اندر کھلیندی رہی ہیں وہ زینب کوئی اور نہیں ہے وہ زینب تیری اکھاں دے سامنے بیٹھی ہوئی ہے جس ویلے زینب دا لفظ آیا نا تو اس نے آکھا بڑی عورت نے کہ اے نبی دی نواسی یہ کیا منظر ہے نبی دی نواسی دے قید دی اندر نبی دی نواسی دے قید دی اندر یہ سر کہتے ہیں انہوں نے آکھا میرے ویر دا سر ہے سامنے میرے ویر دا سر ہے میرے ویر عباس دا سر ہے میرے مولا حسین دا سر ہے علی اکبر دا سر ہے اس نے آکھا یہ کیا منظر ہے کہ نبی دا گھرانہ دے قید دی اندر آپ نے فرمایا کہ نانے دے دین دے اتے ڈاکو پہ گئے میرے ویر نے فیصلہ فرمایا ہے گھر بچاواں یا دین بچاواں میرے ویر نے بات فیصلہ فرمایا گھر اجڑے بس ہوندے پتہ نہیں دین اجڑے دوبارہ بسے کے نہیں اس واسطے میرے ویر نے نانے دے دین نو بچاون دا ارادہ فرمایا ہے اج کربلا دا ذرہ ذرہ بھی پکار رہا ہے کہ اے زمین کربلا تیرے نصیبانو سلام اے زمین کربلا تیرے نصیبانو سلام تیرے اتے ستے ہوئے سارے شہیدانوں سلام اے زمین کربلا تیرے نصیبانوں سلام تیرے اتے ستے ہوئے سارے شہیدانوں سلام تیرے اتے ستے ہوئے سارے شہیدانوں سلام اللہ رب العالمین عمل دی توفیق عطا فرمائے جتنے حضرات دوروں یا نزدیک کو چل کے انہیں رب کائنات تمام حضرات نو قدم قدم دے بے شمار نیکیاں عطا فرمائے وما علیہ الا البلاغ المبین